چمن لگی تصویر نظر نہ داہی نبی چھڑے میرا مولا جناب عباس آقا حسین علیہ السلام دے کول آئے فرمایا مولا نوکر نو اجازت دیو سید جوان بیراد چہرے پر اٹھے تے رو کے فرمایا نے عباس جانتا ہمیں نا جوان بیراد کمر دا زور ہوندے غازی تے کتورا میری کمر دا زور مکرے سی میں بہت نزدیک تو شروع کر دیتے زیادہ ٹائم نہ لے سام جب غازی پاک میں اجازت نہیں ملی کل جناب اکبر آئے فرمیدے نے بابا میں نے اجازت دیو سید پتر دے چہرے وال بیٹھ کے اندر اکبر جانتا ہاں جوان پتر اکھی دا نور ہوندے تے مکی میں تو چھڑا تیرے بجن نال میرے اکھی دا نور ہوئے سی ان مسلط روڑی تے نیاز حسین میرے لفظ میں سنی جدا سید آکھنا عباس تیرے بجن نال میری کمر دا زور مک دے اکبر تینو ٹورا میری اکھی دا نور مک دے اس ویلے حسن دا یتیم اگے بدے تے رو کیا دے چاچا میں جو حسن دا یتیم آیا کھڑا میں نے اجازت دیو میرے بجن نال نہ اکھی دا نور مکسی نہ کمر دا زور تے مکسی بسم اللہ کرام اس ویلے امام قاسم کو ہاں نہ لائے تے رو کے فرمیندے نے قاسم کیا کہنا کہ تیرے وجن نال میرا کوئی نقصان نہ ہو سی قاسم یاد رکھ ہر کہن دے وجن نال میں حسین دا ایک نقصان ہو گئے جڑے دھیاں دے پیو بیٹھیو تے اس ویلے امام رو کے اندر قاسم تینوں ٹورا میرے دو نقصان ہوں دے ایک تا میرے حسن میرا دی بازار دا دیوا بجھ دے تے دوسری میری کبرا نہیں ملی اجازت والا ہے شہزادہ پاک خیمے میری سین جناب فرواد دید پہ دیکھ کے فرمینے نے قاسم جی امام ڈیڈا ہوں دا چڑھدا کتھے آگے تے تو مجھا وقت بھی چاہیے نہیں شہزادہ پاک دیواز دی امام میں کوئی گال تے رساؤ پوچھ میرا لال اما جدہ میرا بابا پاک اس دنیا تو گئے میں روزانہ نماز فجر پڑھ کے اپنے چاچے کو سلام کریں دہا چاچا میرا متھا چم دہا میرے کو سینے نہ دہا اما جدہ نے کربلا دے بھی چاہیے میں فجر دی نماز پڑھ کے چاچے کو سلام کریں دا چاچا زمین دے پاسے دے کے رو دے میری سین دیوازم کی قاسم تینوں نہیں پتا جدہ اد رات تو رات ڈھلدی ہے نا تے حسین میرے خیمے دے دروازے دے آدے تے حقل مار کے پوچھ دے پر جائیے ماں کتھے میرا قاسم تے میں آدھی ہیں جو ستا پہ قاسم اد رات میرے تیرے ستے ہوئے رخسارہ تے بوسے لے کے تے اونچے بیٹھ کر کے آدھے ہائیو میرے حسن ویر دی نشانی بچڑا ہائیو میرا یتیم بتریجا ہے اماں اتنا پیار کریں دے وقت موت دی اجازت کیوں نہیں دیتا اس پر میری سینڈ آوازن دے قاسم آ میرے نال میں تے کوئی اجازت لے کے دینی ہے شریف آٹور پہ ماں دے پتر اگے میری سینڈ کھڑوائے پیچھے یہ چڑھ دی جوانی والا پترے جدہ حسین بادشاہ نے آدھا نٹھن پر جائی اماں کو حقل مار کے اندر عباس جی آقا جلدی کار کرسی لے آیا آج جڑی ٹور کے میرے بوئے تے پہ آتی ہے جانتا ہمیں میرے باب علی دی پہلی دوں شریفوں میرے مولا نے کرسی لے آمد سے دیر نہیں کی تھی لیکن جناب فروا جلدی نال زمین تے بہ گئی کہ دیکھ کے اندر حسین جڑے سوالی بن گیا ورنہ وہ کرسیاں تے نہیں ماندے میری مولا نے آواز آتی ہے بچے اماں کی میں آئے ہو میرے کو پیتا ہو گیا میں آپ آ جاؤں تو سا کیوں تکلیف کیتی ہے اس نے میری سینڈ نے قاسم دے پاسے بٹھے شرف کر کے فرمینے نے قاسم میرا لال میرے قریب آ قاسم قریب آئے شریفوں میرے سینڈ نے قاسم دی سجی آستین الٹی ہے حسن امام دی تاریخ کھولی ہے دیکھی میری نیاد حسین ایویں امام دے پیش کی تھی میرے امام نے بیراد دی تریر نو بوسا دیتے بعد اکھاں دے نال آئے دو سطرہ لکھی ہوئی ہیں پہلی سطر تے لکھیا گیا حسین کربلا دی جنگ دا آغاز میرے کسے یتیم دے نام نال کرے بسم اللہ کرام تے دوسری سطر تے پتہ کیا لکھیا ہویا جڑے دھیاں دے پیو بیٹھی ہو دوسری سطر تے لکھیا ہویا حسین اگر حالات اجازت دیون تے میرے یتیم نو سہرے ضرور پاؤں بشریفوں مقامہ مل گئی اجازت
آپ میرے مولا حسین نے قاسم کو سوال کیتے شہزادہ پاک میدان چاہے حملہ نہیں پڑتا جنگ نہیں پڑتا شہزادہ پاک دی لہ پہ قاسم بس میں ایک روایت پڑھ رہے تھے کہ جدہ یزید دے دربار دے وچ شمر پہ غیرت گئے نا تو اس ویلے یزید نے شمر کو پوچھے شمر میں سنے جو کربلا دے وچ قاسم اجا جیندہ ہاتھ تساں لاش تے گھوڑے بجا چھوڑے ہر شہید جدہ زین طلت ہے نا کسی آنکھے آقا میں لہ پیا کسی آنکھے بابا میں لہ پیا کسی آنکھے مولا میں لہ پیا ایک واحد شہید لاندی بارے خیام دے پاسے منہ کر کے اکل مار کیا دے اماں میں لہ پیا اور شریفوں سے تو جڑ دیا خیام دے پاسے منہ چکیتا سو تے رو رو کیا دے یتیم نواز یتیم سمجھ کے تے ہن مدد یتیم کو آون او تینوں واسطہ اکبر ہائے وسگر دا تے ہن لاش میری تے آون شہزادہ رو گیا دے میرے پھنس گئے نہیں پیر ہائے رکاباں وچ او میرے پھنس گئے نہیں پیر او رکاباں وچ تے میں زین گھوڑے تو لاون او انہاں گھوڑیاں دی پامالی تو تے میرے پیو دی پگ بچوا گے شریفوں میرے امام میدان چاہے دیکھا جو شہزادہ نظر نہیں آیا امام نے 3 باری حق دیتی ہے قاسم قاسم کوئی آواز نہیں آیا اس نے میرے مولا دی آواز دی قاسم تو شہید ہے میں امام بن کے حکم دینا کتھے جت جڑے میں کو رسا میں کو نظر نہیں آتا اس ذکر کی قسم ہے جدا امام نے لفظ کے نے چوں پاسوں آواز آئی ہے چاچا میں اتھے ہاں چاچا میں اتھے ہاں چاچا میں اتھے ہاں شریفاں اس ذکر کی قسم ہے گھوڑیاں دے صبح دے تھلوں آواز آئی ہے چاچا میں اتھے ہاں رونا لیا میرے امام نے چادر زمین تے بچھائی پتر دی لاش دے ٹکڑے چانے شروع کیتے ایک ٹکڑا چین دینے کو صاف کریں دینے وقت چادر دے چا رکھے ایک ہو جوانے جڑا لاش دے ٹکڑے چا چا کے میرے مولا نو پیش پہ کرے دے سیدہ نے کونے او میں غریب تے احسان کرنا لا میں نو پتر دی لاش جوانا لا کونے اس لے ہولے ہولے آواز آئیے میں نو سنیا میں تیرا حسن ویرا جلا کے میں نو سجان میں تیرا حسن ویرا اس لے میرے مولا نے قاسم دی لاش نو زمین تے رکھے میں دو میں ہاتھ بلا کے آنے کیوں دور کرو کہ وہ روندہ ہے تے میرا ویر نہ حسان رضائے او میں اصغر نو دفنا بنائے تو قاسم نو دفنائے او اج پتر تیرے دی وہ شادی ہے تے آپ پتر نو سے نہ پائے تے نالے دس مینو ہن کن وجنا ہے میری بیوادی کبرا بسم اللہ کرام شریفاں میرے امام نے قاسم دی لاش کی چاہے اکثر جا کر پڑھ دینے جو میں چاہے نہیں بنا پیارا پتر حسین نگی میں ہاں دینا اللہ ہے شریفاں قاسم دی لاش چاہ کے چند گز دے فاصلے لگے آواز آیا حسین مہندی والا ہاتھی گنی ون امام دیوال ہم یہ کوڑے میں غریب تے احسان کرنا اس لے اولے اولے آواز آیا میں نو سنیا میں تیری اجڑی ماں او میں ٹپیا چروڑ گیا میری اولاد روڑ کے ماری پئی شریفاں میرے امام قاسم کو خیام دے وچ لائے ماں دے خیمے نہیں لے کے متا ماں دے کے مر نہ جاوے سکی بہن دے خیمے لے آئے
उसने मेरी आलिया सैन दीवार दी हुसैन जगह की तो जो कासिम को दफन कर रहे हैं रोन आलिया हूं दफन नाम आए मेरे इमाम दी कूक निकल गई सही रो के आंदा जे दफन ते काबल लाश होंदी ओ आंदा बन विच मैं दफनाए ओ मैनू कोई हिस्सा नहीं ओ साबत मिलिया तो फिरिया विच सहराए ओ कुल लाश दा मैनू अत मिली आई ते बाकी बन गई खाक शफाए ओ यो कासम है जेड़ा गिन आया ते ओ बीबियां नो इतला शरीफों हर बीबी कासम दी लाश ते आई जद मेरी सैन जनाब फरवा पुत्र दी लाश ते आए एक टुकड़ा चेंदे ने उकुंडे दरिया में भी नहीं वत जमीन ते चारे खेने बिना टुकड़ा दे के अंदर भी नहीं ओ भी जमीन ते चारे खेने इमाम हुसैन दीवार आंदी बच्चा ये मैं क्या बदे घोले दे हो बीबी मुंह ते मातम करके